آپ تے ہی والدین کریمین دا ذکر کروں گا اور میں عرض کیتا سے سیدہ آمنہ پاک سلام اللہ علیہا، لیکن آج بالخصوص میں قرآن و سنت تو کچھ دلائل پیش کرنا چاہوں گا ایمان والدین مصطفیٰ، شان والدین مصطفیٰ تے سیدہ آمنہ پاک دے مطلب کی انشاءاللہ ایک دو بات عرض کراں گا۔ اللہ تعالیٰ نے قرآن پاک میں ارشاد فرمایا 6واں پارہ سورہ مائدہ آیت نمبر 19، فرمایا یا اہل الکتاب، اے کتاب والو، قد جاءکم رسولنا، بے شک تمہارے پاس ہمارے یہ رسول تشریف لائے، یبین لکم علی فترۃ من الرسل، کہ تم پر ہمارے احکام ظاہر فرماتے ہیں بعد اس کے کہ رسولوں کا آنا مدتوں بند رہا تھا، ان تقولوا ما جاءنا من بشیر ولا نذیر، کہ کبھی کہو کہ ہمارے پاس کوئی خوشی اور ڈر سنانے والا نہ آیا، فقد جاءکم بشیر و نذیر، تو یہ خوشی اور ڈر سنانے والا تمہارے پاس تشریف لائے ہیں، واللہ علی کل شیء قدیر، اور اللہ کو سب قدرت ہے، اللہ ہر چیز پر قادر ہے۔ اس کا ترجمہ اور مفہوم ہے سمجھو، اللہ تعالیٰ یہودیاں تے عیسائیاں جڑے کتاب والے نے، تورات انجیل زبور والے، اللہ تعالیٰ اتھے انہاں نو خطاب فرما رہے ہیں۔ ایک نبی تو دوسرے نبی دے درمیان جڑا زمانہ ہے نا، جس زمانے اندر کوئی بھی نبی تشریف لے کے نہیں آیا، انہوں زمانہ فترت آکھیا جاتا ہے۔ میری گفتگو ابتدائی ذرا توجہ نہ سماعت کرے آج انشاءاللہ پوری گفتگو دا لب لباب۔ زمانہ فترت، فے تے رے تے، ایک فطرت ہوندا ہے نا، یہ زمانہ فترت انہوں آکھیا جاتا ہے۔ فترت ڈیفینیشن مانا کہ یہ سست ہونا، رک جانا، کسی چیز نو بند کر دینا، معطل کر دینا، رک جانا، یہ فترت دا مانا ہے۔ ایک نبی سے دوسرے نبی کا درمیان ایسا زمانہ جس زمانے میں کوئی نبی نہ آئے، اس زمانہ کو زمانہ فترت کہا جاتا ہے۔ اللہ تعالیٰ اس آیت اندر فرما رہے ہیں یہودیاں تے عیسائیاں نو کہ اگرچہ کئی مدتاں تو بعد، یعنی حضرت عیسیٰ تو بعد 500 سال بعد، ایک دوسری روایت اندر 600 سال بعد نبی پاک تشریف لے، اللہ فرما رہا ہے کہ اگرچہ اس مدت کے اندر کوئی نبی نہیں آیا، اللہ نے فترت کا لفظ قرآن اندر استعمال کیتا، فترت، کئی مدتاں تو بعد اگرچہ میرا نبی محبوب آیا ہے، کل تو سے کوئی اے نہ کیا جے کہ سانو تے کوئی خوشخبری دینا اللہ ڈر سنانا اللہ آیا نہیں، خبردار میرا محبوب آگے، یہ تو جنت بھی خوشخبری دے گا تو جہنم تو بھی ڈراوے گا۔ کوئی کل یہ اعتراض نہ کر دے کہ ساڈے کول کوئی نبی تے رسول آیا نہیں، یہ اللہ تعالیٰ ان دے اندر ارشاد فرما رہا ہے۔ تو جس واسطے میں آیت انتخاب کی تھی فترت، حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں کہ حضرت موسیٰ اور حضرت عیسیٰ علیہ نبینا علیہ السلام، ان دونوں نبیوں کے درمیان 1700 سال دا درمیانی فاصلہ ہے، 1700 سال دا درمیانہ ہے۔ آپ فرماتے ہیں اس 1700 سال دے اندر 1000 بنی اسرائیل دے نبی تشریف لے آئے نے۔ 1700 سال دے عرصے دے اندر حضرت عبداللہ ابن عباس فرماندے نے کہ بنی اسرائیل دے 1000 نبی صرف بنی اسرائیل دے تشریف لے کے آئے، تو جڑے بنی اسرائیل تو آئے نے انہاں دا شمار ہی نہیں، یعنی حضرت موسیٰ تے عیسیٰ دا اتنا لمبا وقفہ، حضرت جناب آدم تو لے کے حضرت جناب عیسیٰ تک جتنے بھی نبی تشریف لے کے آئے نے، انہاں نبیاں دے درمیان کوئی ایسا زمانہ نہیں گزریا کہ جس زمانے دے اندر نبی نہ آیا ہو۔ یہ 1700 سال دا جڑا عرصہ گزرے ہے نا، اس 1700 سال دے عرصے اندر بھی حضرت عبداللہ ابن عباس فرماندے نے صرف بنی اسرائیل دے 1000 نبی تشریف لے آئے نے، جڑے بنی اسرائیل تو علاوہ سن او تے علیحدہ نے، صرف بنی اسرائیل دے ہی 1700 سال دے اندر 1000 نبی تشریف لے آئے۔ لیکن حضرت عیسیٰ اور حضرت نبی پاک دے درمیان جڑا 500 سال دا عرصہ ہے، اس دے درمیان کوئی نبی آیا نہیں، کوئی نبی نہیں آیا، تو لہذا اے جڑا زمانہ ہے انہوں زمانہ فترت آکھا جائے گا کہ جس دے درمیان کوئی نبی آیا ہی نہیں، کوئی نبی آیا نہیں۔ اچھا جڑے اس درمیان لوگ موجود نے وہ کیڑے کیدے تے ہومن گے؟
ایک تے حضرت عیسیٰ دی تورات انجیل نو منن والے سن انجیل نو لیکن او کی ہویا اون دے اندر تحریف ہوندی گئی او تحریف شدہ کتاب بن گئی لوکاں نے من گڑت جڑے واقعے شروع کر چھڑے اپنے کول کتاب لکھنی شروع کر دیتی کئی لوگ اون دے وچ گمراہ ہو گئے تو ان دے متعلق جڑی مفسرین کرام نے بحث کیتی آپ فرماندے نے جڑے زمانہ فترت دے اندر حضرت عیسیٰ تے نبی پاک دے جڑا درمیانی فاصلہ ہے 500 سال دا اس دی اندر جڑا وے جرابے والا جڑا زمانہ ہے اس زمانے اندر جڑے لوگ نے انہاں دے متعلق ایک عقیدہ اے وے کہ اللہ تعالیٰ انہاں سارے بخش دے گا کیونکہ انہاں دے کول کوئی نبی آیا ہی نہیں ٹھیک ہے انہاں سارے بخش دے گا دوسرا اے وے کہ جڑا صحیح اصح ہے جن دے اتے جناب علماء نے احناف نے جناب جڑا ان دے اتے اعتبار کیتا فرماندے نے اس زمانے اندر اللہ انہوں بخشے گا جڑا توحید پرست ہوئے گا جڑا اس زمانے اندر بھی اور کچھ پاویں نہ کردا ہویا اللہ نو ایک مندا ہوئے اللہ دی ذات نال کسی نو شریک نہ ٹھہرائے ایسے شخص نو رب تعالیٰ عذاب نہیں دے گا رب بلکہ رب تعالیٰ معاف فرما چھڑے گا لو جی ایک آیت دوسری آیت سورہ بنی اسرائیل 15واں پارہ رب کائنات نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا ما کننا معذبین حتی نبعث رسولا کہ اسی اونی دیر تک کسی نو عذاب نہیں دیندے جنی دیر تک انہاں دے درمیان رسول نہ بھیج دے ہم اتنی دیر تک کسی کو عذاب نہیں دیتے جب تک ان میں رسول لائے اندہ مطلب تے معنی تے مفہوم کی ہے کہ یعنی جدو رسول آیا رسول نے آکے دسیا بھائی اے حق رائے اے غلط رائے آ سدھا راہ جے اے پٹھا راہ جے تے جیڑے تے سدھے راہ تے آگئے او تے سدھے راہ تے آگئے جیڑے پٹھے راہ تے چلے پھر رب نے انہاں تے عذاب نازل کیتا حضرت نوح علیہ السلام آئے آکے قوم نے دسیا قوم نے نام منیا چند بندیاں کلمہ پڑھیا گنتی دیا اونا سارا بچا لیا باقی سارا تذاب آ گیا حضرت عزار علیہ السلام حضرت حضور حضرت لوط علیہ السلام دا زمانہ سارا پڑھ کے ویکو بستی دیا بستیاں رب نے الٹا چھڑیا کہ جنہ نے جدو رسول دے آن تو بعد انکار کیتا نبی کے آنے کے بعد نبی کی بات کو ماننے سے انکار کیا تو رب نے ان پر عذاب نازل کر دیا جب انہوں نے مثال دینا چاہنا مینوں میرے استاد آکن فاض پتر آ کام کرنا ہی تے اے نہیں کرنا ایک تے میرے نال تے میرے استاد جی دی گفتگو ہووے ہی نہ میری تے میرے استاد جی دا مکالمہ ہووے ہی نہ گل گفتگو ہووے ہی نہ بکری گل ہے لیکن ایک جدو مینوں حکم کر دے من کہ پتر آ کام کرنا ہی تے اے نہیں کرنا تے جیڑا نہیں کرن دا آکا پھر میں کراں تے پھر سزا تے مینوں ملنی چاہیے نا بھئی سزا تو ملنی چاہیے نا رب فرماتا ہے وَمَا كُنَّا مُعَذِّبِينَ حَتَّى نَبْعَثَ رَسُولًا کہ ہم نے جتنے رسول بھیجے ہیں جو بندہ ان کی نافرمانی کرے گا پھر ہم اس قوم پر عذاب نازل کریں گے یعنی رسول دے آمن تو بعد اللہ عذاب نازل کرے گا تے نبی پاک دے والدین قریبین تے نبی پاک تو پہلا سا نبی پاک دے اعلان نبوت تو پہلے ہی انہاں دا وصال ہو گیا زمانہ فترت اندر تے زمانہ فترت اندر جیڑا وحدانیت نو منن والا ہے جیڑا رب دی توحید نو منن والا ہے اللہ اون تے عذاب نازل نہیں کرے گا اللہ نو بخش دے گا اچھا جی ایک کیڑی دلیل ہے کہ نبی پاک دے ابو جاد اللہ نو ایک منن والے سن ایندے تے بھی کوئی دلیل ہے میں کہ قرآن تو ود کے میرے کو دلیل کوئی تیسری آیت قرآن پاک دی سورہ شعراء 19 پارہ آیت نمبر 219 رب کائنات نے فرمایا الذی یراک حین تقوم تقلبک فی الساجدین انہ هو السمیع العلیم فرمایا رب فرماندا ہے محبوب جدو تو کھلونا ہے میں رب تینوں وینا جب تم کھڑے ہوتے ہو تو رب تمہارا تمہیں دیکھ رہا ہے تقلبک فی الساجدین اور نمازیوں میں تمہارے دورے کو یعنی بار بار تہاڈا نمازی دے اندر تہاڈا نماز پڑھنا اللہ تعالیٰ تہاڈے سجدیاں رکوع نو قیام نو ویندا بے وتقلبک فی الساجدین تہاڈا دور تہاڈا جڑا سارے جناب والا عبادت رب ویندا ہے لیکن حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ دا حوالہ کے دے کے جا رہے ہیں آپ فرماندے المراد تقلبک فی اسلام الانبیاء من نبی الی نبی حتی اخرجتک فی هذه الامہ تفسیر خازن دا حوالہ آپ فرماندے ہیں تقلبک فی الساجدین تو مراد اے وے کہ سجدیاں والے دے اندر نبی پاک دا دورہ اندے تو مراد اے وے کہ نبی پاک پاک پشتاں دے پاک رحمت وچوں دنیا تے تشریف لے کے آئے رہے کہ نبی پاک دے جتنے بھی
ابا و اجداد نے حضرت آدم تو لے کے حضرت عبداللہ تک، حضرت حوا تو لے کے سیدہ آمنہ پاک تک، آپ فرماندے نے اے سارے دے سارے رب نو ایک منن والے سن۔ اے رب تعالیٰ دی وحدانیت نو منن والے سن، تے جیڑا زمانہ فطرت اندر رب دی وحدانیت نو مندا ہوئے تے رب تے اندر تے عذاب نازل کرے گا ہی نہیں، تے جندے تے عذاب نازل نہیں ہوئے گا وہ بندہ جنت اندر جاوے گا۔ تے باقی ساریاں گلاں ساریاں دی لے ایک پاسے رب فرماندا ہے ان المشرکون نجسون، اوے مشرک ہے ہی نہ پاک ہے، مشرک ہے ہی نہ پاک ہے، تے رب کیویں گوارا کردا کہ نبی پاک دے نعوذ باللہ والدین ناپاک ہون؟ یہ ہو ہی نہیں سکدا۔ اگلی حدیث پاک نبی پاک نے فرمایا، لو قرآن پاک دے 3 آیات تک حدیث پاک فرمایا، شرح زرقانی دے اندر المواہبی دے اندر فرمایا، لم ازل انقلو من اسلاب الطاہرین الى ارحام الطاہرات تقلبہ کا فی الساجدین۔ محبوب تسی پاک پشتا دے پاک رحمہ وچ دنیا تے آئے، میں سارا نظام ویندا آیا جناب آدم تو جناب عبداللہ تک، جناب حوا تو جناب حضرت سیدہ آمنہ پاک تک، تے نبی پاک نے فرمایا میں ہمیشہ پاک پشتا دے پاک رحمہ وچ منتقل ہوندا آیا، تو جناب سیدہ آمنہ پاک دے رحم اندر منتقل ہویا تو پھر دنیا تے ظہور ہوا۔ نبی پاک دے ابا و اجداد، نبی پاک دے بالخصوص والدین کریمین، انہاں دے ایمان تے بھی دلیل موجود ہے، اور یہ بھی دلیل موجود ہے کہ پکے جنتین ہیں۔ حضرت سیدہ آمنہ پاک سلام اللہ علیہ، آپ دا نام ہی آمنہ رکھیا گیا، آپ دے والد گرامی دا نام حضرت واہب، آپ دی والدہ ماجدہ دا نام حضرت برہ رضی اللہ تعالیٰ عنہ، اے حضرت سیدہ آمنہ پاک دا، اور آپ قبیلہ بنو زہرہ دے نال تعلق رکھ دیا سن، اور قبیلہ بنو زہرہ نا نبی پاک پتہ کتنا پیار کر دیاں۔ عشرہ مبشرہ دے اندر میں کافی دیر پہلا عشرہ مبشرہ دے متعلق بیانات کیتے ہیں۔ حضرت سعد بن نبی وقاص رضی اللہ تعالیٰ عنہ، انہاں دا تعلق نبی پاک دے نانکے قبیلے دے نال سی، حضرت سیدہ آمنہ پاک دے قبیلے نال تعلق سی، اے وی بنو زہرہ دے قبیلے دے سن۔ تے جدوں حضرت سعد بن نبی وقاص مسجد وچ داخل ہوندے سن نا، تے نبی پاک نے فرمایا، او ویکھو میرے ماموں آ گئے تھے، فرمایا ویکھو میرے ماموں آگے جے، تے ہے کسے دا ماموں میرے ماموں ورگا؟ یاری حضور اپنے امی جان دے قبیلے دی نسبت نال اتنا پیار کر دے سن، تے حضور دی امی جان دا تے پھر مقام ورا اور ورا ہے، تو آپ قبیلہ بنو زہرہ دے نال تعلق رکھ دیا سن۔ سیرت البیع دے اندر موجود ہے، ایک عورت نامی عرب دے اندر سی، ایک عورت قبیلہ بنو زہرہ دے نال تعلق ہے، ایک بندے دے اندر ایک بندے نو اللہ نے بیٹی عطا کیتی، یا اون دا چہرہ سیاہ سی، یا اون دے چہرے دے اوتے ایک سیاہ دھبا سی، اور نے انہوں بادشگونی سمجھیا، لے ویا تھی میرے واسطے برکت نہیں لے کے آئے گی۔ انہیں کی کیتا، انہیں اپنے غلام نو دیتا، لے میری تھی نو لے جاتے انہوں جا کے دفن کر رہا، زمین درگور کر رہا۔ انہیں چکی ہوتی بیٹی کو بچی چکی، اور جا کے جدو دفن کرن لگا ہاتھ پہ غیبی وچ آواز ہے، خبردار بچی نو دفن نہ کری، خبردار بچی نو دفن نہ کری۔ بندہ ڈر گیا، انہیں ڈردیاں بیلچا التے سٹیا، بچی نہیں چکیا تے دوڑ لائی تے اندے پیو کول، او بھائی میں نہیں دفن کرنا، میں تو اتنی ہاتھ گئے وچ آواز آئی ہے کڑکڑا کہ میں تے ڈر گیا کتے مینوں موت نہ واقعہ ہو جائے۔ تو اس باپ نے کہا اچھا انہوں دفن کرن تو روکیا گیا، پھر بچی عام نہیں، ان دا نام رکھا گیا سودا، ان دا نام رکھا گیا سودا اس بچی دا نام۔ وقت گزریا، بچی نوجوانی، اس بچی نو اللہ نے صلاحیت ادا کیتی سی کہ وہ ہاتھ ویکھ کے چہرہ ویکھ کے دس دیندی سی کہ اے اگوں جا کے ان دا مستقبل کیویں دا ہوے گا۔ ایک دن انہوں نے بنو زہرہ دے قبیلے اندر اعلان کیتا، او بنو زہرہ دے لوگوں اپنیاں بچیاں تے بیویاں نو بھیجو، اج میں انہاں دی تقدیر ویکھ کے دساں۔ اللہ جنہوں کمال دے وے، آج میں ویک کے دسا، انہاں کیا ہویا کی ہے؟ انہاں کہا بات تسی ایک باری اپنی بیٹیاں دے بیویاں بچیاں نو بھیجو، آج میں انہاں دے ہاتھ ویک کے دسا، آج انہاں دے چہرے ویک کے دسا ہونا کی ہے؟ انہاں کیا ہونا کی ہے؟ انہاں کہا میں بس ایک خبر تو انہوں ایک بات کے دینی ہے، ان ساری عورتاں آندیاں گیا، انہوں وہاں دیاں گیا، انہاں دا چہرہ ویندیاں گیا، انہاں دے جسم دے عذاب ویک کے اندیاں نہیں تو بھی سیر تے ہو جا، تو بھی ایک سیر تے ہو جا، ان سارے دا چہرہ ویک کے سیر تے کر دی گئی، باری آگئی تیرے میرے نبی پاک دی امی جان سیدہ آمنہ ویک، سیدہ آمنہ پاک دی جو باری آئی نا، ویندیا سار نبی پاک دی امی جان دا چہرہ، اور بول کہندی او قبیلہ بنو زہرہ دی ساری خواتین ساریاں کپاسے ہو جو، جن دی میں تلاش کر دی فضا مل گئی، ہونا کیا آپ تسی کہنا کی جانی ہے؟ بول کے آندی ہے اے اوئی خاتون ہے کہ جن دے بطن وچو آخری نبی تشریف لے کے آئے گا، فرمائے اوئی خاتون ہے، اے او بچی ہے جن دے بطن دے وچو نذیر بن کے جڑا آون والا او تشریف لے کے آئے گا۔ آپ نے پہلے بشارتہ ملی ہے تو رب نے انتخاب فرمایا،
میں پچھلے جو میرے سے وضاحتاً کہتی ہے کہ رب نے انتخاب فرمایا کہ کیڑا میرے نبی دے قریب آوے تے کیڑا میرے نبی تو دور ہو جاوے۔ حضرت سیدہ آمنہ پاک سلام اللہ علیہ وقت گزرتا گیا، حضرت وہب جڑے نے حضرت عبد المطلب رضی اللہ تعالیٰ عنہ آپ یمن دے علاقے اندر گئے تو ایک راہب دے نال ملاقات ہوئی، انہیں جدو آپ نے ویکھیا قبیلہ بنو قریش ہے، قبیلہ قریش ہے، خاندان بنو ہاشم ہے، مکے دا رہن والا کعبے دا متولی ہے، او بول کے اندر عبد المطلب جا کے بنو زہرہ دے خاندان دے وچوں کسی اور ایک عورت نال نکاح کر لے، اللہ تیری پشت وچوں آخری نبی بھیجے گا، اللہ تیری نسل وچوں آخری نبی بھیجے گا۔ حضرت عبد المطلب واپس آئے، پھر عورت نو تلاش کرنا شروع کر دیتا۔ ہن دو بیٹیاں آپ دو بچیاں آپ دی نظر اندر آئیاں، دو عورتاں خواتین، ایک حضرت سیدہ آمنہ پاک تے ایک سیدہ آمنہ پاک دی تایا زاد حضرت وہیب، اونا دی بیٹی سن، اونا دے نال نکاح کیتا نبی پاک دے دادا جان نے، تے حضرت وہب دی جڑی بیٹی سن سیدہ آمنہ پاک انہاں دے نال نکاح کیتا حضرت عبداللہ دا، حضرت سیدنا عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ دا۔ اور پھر پچھلے جو میں عرض کیتا حضرت وہب نے پھر خود وہ نظارہ ویکھ کے حضرت عبداللہ نے کس طرح نوری مخلوق آگے حفاظت کر دی ہے، آپ نے پھر جناب اللہ پیغام بھیجا، حضرت عبد المطلب گئے، جا کے جناب والا نکاح دے سارا نکاح ہویا، حضرت سیدہ آمنہ پاک دلہن بن کے حضرت عبداللہ دے ویڑے، دوسرے دن تیسرے دن حضرت عبداللہ گلی وچوں گزرے، اور جڑی اگے بڑی مشتاق سی، بڑی آندی سی میرے نال نکاح کر لو، اونے ویکھ کے تے نگاہ تھلے کر لئی، اونے ویکھ کے تے نگاہ تھلے کر لی۔ حضرت عبداللہ آندے نے اگے تو مینوں وینتی رہندی سی، اج ویکھ کے نگاہ تھلے کر لی، انہاں کہا جیڑی پشانی جیڑا نور تیری پشانی اندر چمکدا سی اج جو نظر نہیں آ رہا۔ شاعر پاکستان شاعر اسلام حفیظ جلندری بول کے اندر وہ جس کے نور سے تیری چمکتی تھی یہ پیشانی، انہیں عورت دا جواب لکھا حفیظ جلندری نے، وہ جس کے نور سے تیری چمکتی تھی یہ پیشانی، اسی کی تھی میں طالب، تھی اسی کی دیوانی، مگر میں رہ گئی محروم، قسمت میری پھوٹی ہے، سنا ہے کہ وہ نعمت آمنہ نے تجھ سے لوٹی ہے۔ اور نور نبی پاک دا سیدہ آمنہ پاک دے شکمت اندر آیا، اور نبی پاک دے میں کہ عرض کیتی ہے بالخصوص آج میں جناب والا دلائل پیش کرنے نکلی۔ پہلی حدیث پاک حضرت عبداللہ ابن عباس، نبی پاک دا حسب تے نسب کتنا اللہ محبت نہ بولو سبحان اللہ۔ عزیزان گرامی جناب حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما رہے ہیں، قال دخل الناس من قریش على صفیہ بنت عبد المطلب فجعلوا يتفاخرون ويذكرون الجاهلية، فقالت صفية منا رسول الله صلى الله عليه وسلم، فقالوا لشجرة في العرب الكباء، فذكرت ذلك صفية لرسول الله صلى الله عليه وسلم، فغضب وأمر بلالا فنادى في الناس، فقام على المنبر فقال أيها الناس من أنا؟ قالوا أنت رسول الله صلى الله عليه وسلم، قال أنسبوني، فقالوا محمد بن عبد الله بن عبد المطلب، قال فما لبال أقوام ينزلون أسني، فوالله إني لأفضلهم فأفضلهم أسنا وخيرهم موديا، أو كما قال الحاوی الفتاوی دے اندر امام جلالدین سیوطی پہ نقل کر دینے، حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ نے بیان فرمان دے کہ قریش تے چند لوگ نبی پاک دی پپھی حضرت صفیہ دے کولے آ جاندے نے کہ آ کے اپنے حسب و نسب بیان کر دینے، اپنے آپ تے فخر محسوس کر دینے کہ میرا باپ دادا فلاں سی، میرا باپ دادا فلاں سی، جو لوگوں نے اپنے آپ تے فخر محسوس کیتا ہے۔ حضرت نبی پاک دی پپھی جان حضرت صفیہ بول کے آندیاں نے، تسی اپنے اپنے ابا و اجداد دا ذکر نہ کرو، تو انہوں نے پتا ساڈے اندر اللہ دا رسول موجود ہے، تو انہوں نے پتا ساڈے اندر اللہ دا رسول موجود ہے۔ جدو نبی پاک دی پپھی جان نے اپنے بھتیجے جناب نبی پاک دا نام لیا ہے، انہاں کمینیاں بدبختاں نے کوئی غلط گلاں کیتیاں، بول کے نا اسی نہیں نبی پاک نو مندے، اسی نعوذ باللہ محمد نو نہیں مندے، ساڈے قبیلے بڑے اعلی، ساڈا خاندان بڑا اعلی ہے۔ حضرت صفیہ نو بڑا دکھ لگیا، جا کے حضور کی بارگاہ اندر کیتی، یا رسول اللہ لوگ تواڈے حسب و نسب تے تان پہ کر دینے، لوگ تواڈے حسب نسب دے متعلق تان و تشنیع پہ کر دینے، میرے نبی پاک غصے دے اندر آ گئے نے، حضرت بلال نے بلایا، یا
رسول اللہ حکم ہو گئے فرمایا بلال لوگوں نو اجا اکٹھا کرو حضرت بلال لوگوں نو اکٹھا کر لے لوگوں نو جمع کیتا ہے میرے نبی پاک منبر تے کھڑے ہو گئے نے میرے نبی پاک نے فرمایا صحابہ دسو میں کون ہاں بڑے غصے دے اندر صحابہ عرض کردے نے یا رسول اللہ تسی اللہ دے رسول ہو فرمایا میرا نسب بیان کرو نا میرا باپ کون سی تے میرا دادا کون سی صحابہ عرض کردے سونے تواڈے بابا دا نام عبداللہ ہے تواڈے باپ عبداللہ ہے تواڈے دادا دا نام عبد المطلب ہے میرے نبی پاک نے فرمایا اس قوم دا حال کی ہوئے گا جڑے میرے حسب نسب دے بارے گلاں کردے نے جڑے میرے باپ دادیاں دے بارے گلاں کردے نے رب کعبہ دی قسم ہے میرا حسب بھی تواڈے نال اعلی ہے میرا نسب بھی تواڈے نال اعلی فرمایا خبردار میرے باپ دادے دے بارے گل نہ کریا جے میرے والدین تواڈے والدین نال اللہ نے میری ہر شے میرے ابا و اجداد تواڈے ابا و اجداد نال سب تو اللہ نے فرمایا میرے نسب سب نسب دے بارے گل نہ کریا جے اگلی حدیث پاک حضرت عبداللہ بن ابی قتادہ اپنے باپ تے روایت کردے نے نبی پاک نے فرمایا قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم خیر ما یخلف الرجل من بعده ثلاث والد صالح يدعو له وصدقة تجري يبلغه اجرها وعلم يعمل به من بعده ابن ماجہ کے اندر روایت موجود ہے جملہ سن کے تڑپ جاؤ گے تو نبی پاک دے والدین سلام میں محبت پیش کرو گے میرے نبی پاک نے فرمایا جیڑا بندہ اپنے پیچھے جو وصال ہونا رہے جیڑا بندہ دنیا تے تر جاوے وہ تین چیزاں پیچھے فضیلت والیاں چھوڑ کے جان لائے وہ تین چیزاں پیچھے فضیلت والیاں چھوڑ کے جان لائے جنہ تو سے مرن والے نے فائدہ ہوندا وے یا رسول اللہ کیڑی کیڑی چیز ہے فرمایا پہلا نیک اولاد مرن والا بندہ نیک اولاد پیچھے چھڑ کے جاوے نبی پاک نے فرمایا ان دے واسطے بہتر ہے نیک اولاد پیچھے چھڑ کے جاوے ان دے واسطے بہتر ہے مرن والے واسطے بہتر ہے یا رسول اللہ نیک اولاد دا فائدہ کی ہوئے گا فرمایا یدعو لہ وہ نیک اولاد ان دے واسطے دعا کرے گی نیک اولاد والدین واسطے دعا کرے گی نیک اولاد والدین واسطے دعا کرے گی نیک اولاد والدین واسطے دعا کرے گی او اولاد نیک ہوے والدین واسطے بہتر ہے تو اس والدین دا مقام کتنا اعلیٰ ہوے گا جنہاں دا بیٹا محمد عربی جیسا اولاد نیک ہوے تے دعا کرو نبی پاک فرماندے دعا کرے تے مرن والے واسطے بہتر ہے تے جنہاں دا پتر دسنا دا ہوے دعا کیویں کرنی ہے جنہاں دا بیٹا دسے فرمایا دوجا صدقہ جڑا پیچھے جاری رہے تو انہوں ثواب پہنچتا رہے تیسری چیز فرمایا ایسا علم کہ جن دے تو لوگ عمل کرتے رہن تو مرن والے فائدہ ہو جاوے میں کہ اج قرآن پڑھنا قرآن تیرا بت نہیں لے کے نبی پاک دے نبی پاک خود لے کے آنے نبی پاک دے سینے تے نازل ہے میں کہ اج دا بندہ قرآن پڑھے ایسا علم حاصل کرے کہ جن دے اگر بندہ عمل کرے کل مرن تو بعد بھی انہوں فائدہ ہوتا ہے تو نبی پاک نے اون جنہاں سانو دسیا دین ہے کی چیز ہے انہاں نے سانو ساڈے تک قرآن پہنچایا جنہاں تے سینے تے قرآن نازل ہویا اج دا مطلب ہے جنی واری قرآن پڑھو گے جدو بھی حدیث پڑھو گے نبی دے ماپیاں نو فائدہ پہنچے گا اگلی حدیث پاک حضرت معاذ جوہنی رضی اللہ تعالیٰ بیان فرماتے ہیں ان رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم قال من قرأ القرآن وعمل بما فيه البس واردہ تاجا یوم القیامت ضوءه احسن من ضوء الشمس في بيوت الدنيا لو كانت فيكم فما ظنكم بالذي آمن بهذا كما قال علیہ السلام مشکات المصاب مسند احمد اور جناب ابو داؤد شریف کے اندر روایت موجود ہے نبی پاک نے فرمایا جناب بندہ قرآن پڑھدا ہوئے جڑا بندہ قرآن پڑھدا ہوئے جڑا بندہ قرآن پڑھدا ہوئے پھر قرآن کے اندر جناب والا جو کچھ لکھا ہے قرآن تے عمل کردا ہوئے اگر قرآن اکر نماز پڑھے تو بندہ نماز پڑھدا ہوئے قرآن اکر زکات دے تو بندہ زکات دیندا ہوئے قرآن اکر والدین دا ادب کرے تو بندہ والدین دا ادب کرے قرآن جو کم دے بندہ ان تے عمل کرتا رہے میرے نبی پاک نے فرمایا جڑا بندہ قرآن پڑھے قرآن حفظ کر لے پھر ان تے عمل بھی کرے گا کل قیامت دن اس قرآن پڑھنے والے حافظ تے قاری تے والدین نو رب تعالی ایسا تاج پہنائے گا جن دی روشنی سورج تو ود کے ہوے گی جڑا بندہ قرآن پڑھدا ہوئے
قرآن تے عمل کردہ ہوئے قرآن نے جو آکھیا انہوں مننے کل قیامت دن او قرآن پڑھنا لے قاری دے والدین نو قرآن پڑھنا لے حافظ دے والدین نو رب تعالیٰ ایسا تاج پہنائے گا جن دے روشنی سورج تو ود ہوئے گی میں کہا جڑا قرآن پڑھے ان دے والدین دا اے مقام ہے جڑا صاحب قرآن ہوئے جڑا صاحب قرآن ہوئے اس محمد مصطفیٰ دے والدین دا کتنا مقام آلہ ہوئے گا او میرا نبی جڑا قرآن پڑھے ان دے والدین دا مقام اتنا آلہ ہوئے او میرے نبی دے سہرے دی گل رب فرماندہ یاسین میرے نبی پاک دے چہرے دی گل رب فرماندہ بدھا میرے نبی پاک دے زلفان دی گل رب فرماندہ واللیلی اذا سجا میرا نبی پاک زمین تے قدم رب فرماندہ لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد او میرے نبی دے سینے دی گل آوے رب فرماندے علم نشر اللہ کا صدرک اوے میرے نبی پاک اپنے تلی تے تیل پاون رب فرماندے والتین والزیتون اوے میرے نبی پاک دے فیصلے دی گل آ رب فرماندے فلا وربک لا یؤمنون حتی یحکموک سونے مومن ہو ہی نہیں سکتا جڑا تیری گل نہ مننے جڑا تیرا فیصلہ نہ مننے قاری قرآن دے والدین دا اتنا مقام ہے کہ جن دی نعت بن کے قرآن نازل ہویا ہے نبی پاک دے والدین دا کتنا مقام اللہ جن دی نعت بن کے قرآن نازل ہویا ہے تو ان دے والدین دا کتنا مقام اللہ ہوگا حضرت عبداللہ دا کتنا مقام اللہ ہوگا حضرت سیدہ آمنہ پاک دا کتنا مقام اللہ ہوگا آئیدہ بندہ قرآن پڑھے تو ان دے والدین کو اتنا مقام ملنا ہے تو جڑا صاحب قرآن ہوئے جن دے سینے تے قرآن نازل ہویا نبی پاک دے والدین دا کتنا مقام اللہ اور رہی گل نبی پاک دے والدین دا کلمہ پڑھنا زرقانی دے اندر الحاویل الفتاوہ دے اندر امام جلال الدین سیوطی نکل کر دینے حضرت ام المومنین عائشہ صدیقہ فرما دے ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم سعال ربہ ان یحیی ابویہ فاحیاہما لہ فآمن بہ ثم اماتہما او کما قال حضرت اما عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے کہ نبی پاک نے اپنے رب دی بارگاہ اندر دعا کی تھی یا اللہ میرے والدین کو زندہ فرما نبی پاک نے دعا کی تھی یا اللہ میرے والدین کو زندہ فرما رب تعالیٰ نے انہوں زندہ فرمایا تے انہوں دوواں نبی پاک دے والدین نے نبی پاک دا کلمہ پڑھیا نبی پاک تے ایمان لے آندہ تے پھر نبی پاک دے والدین وصال کرے عقل نہیں مندی رب قیامت تو پہلا زندہ کرے تے پھر جنہ پہلا وصال پا دے میں کہا قرآن ہی گواہ ہے قرآن پڑھ کے ویلا سورہ بقرہ پڑھ کے ویلا جی حضرت ابراہیم علیہ السلام 4 پرندے مردہ ہو کے دوبارہ زندہ ہو جائیں اونا نو رب زندہ کر سکتا ہے 4 پرندے مردہ ہو کے پھر زندہ ہو جاون جنہاں نو جناب ابراہیم علیہ السلام گوشت کر کے قیمہ کر کے پہاڑوں تے پھینک دیون اے میرے پیارے خلیل انہاں نو آواز دیو تے دوڑ تے تہاڈی بارگاہ دے اندر آون گے جے اللہ دے خلیل اللہ دے ابراہیم دے پیغام تے انہاں دی آواز تے رب پرندیاں نو زندہ کر سکتا ہے حضرت عزیر علیہ السلام دے خواہش تے 100 سال بعد رب تعالی بدر زندہ کر سکتا ہے تے نبی پاک دی دعا دی وجہ تے رب تعالی نبی دے ماپیاں نو زندہ کر سکتا ہے نبی دے والدین کو زندہ کر سکتا ہے حضرت ام المومنین عائشہ صدیقہ فرمانی اگلی روایت الطبرانی دے اندر موجم الاوسط دے اندر امام طبرانی نقل کرتے ہیں حضرت عائشہ صدیقہ فرمانی قالت ان النبی صلی اللہ علیہ وسلم نازل الحجون قائبا حزینا نبی پاک دا مقام حجون تو مقام ابوا جتھے نبی پاک دی والدہ سیدہ آمنہ پاک دی قبر انور ہے نبی پاک دا اتھو گزر ہویا تے نبی پاک اتھے جدو اترے اکثر نبی پاک اپنی والدہ دی قبر تو ہو کے اتھو گزر دیان تے نبی پاک بڑے غم زدہ بڑے غمگین چہرے تے غم دی اثار آپ فرماندے نبی پاک اترے اپنی والدہ دی قبر تے کہتے واپس جدو لوٹے نا تے نبی پاک بڑے مسکرا رہے نے بڑے خوش رہے عرض کہتے یا رسول اللہ جدو سواری تو اتر کے والدہ دی قبر تے گئے ہو او دو بڑے غم زدہ سو تے ہون جنابے والا تسی بڑے خوش پہ نظر آن دیو فرمایا عائشہ میں اپنے رب کو اپنی والدہ دی قبر تے جوا کے دعا کی تھی یا اللہ آج میری والدہ کو زندہ کرنا میری والدہ اٹھ کے میرا کلمہ پڑھے رب نے قبر وچوں میری والدہ نے اٹھایا تو میری والدہ نے اٹھ کے میرا کلمہ پڑھ کے تو مومن ہو گئی ہے نام مننے والے تے انکار کی کر دیں ہے جی یہ کیسے ہو سکتا ہے
میں کہا خاتم اللہ علی قلوبہم وعلی سمعہم وابصارہم رب تعالیٰ تواڈے دلاں تے مہراں لا چھڑیاں نے اور رب تعالیٰ چاہندا ہی نہیں کہ کوئی پلید بندہ کوئی غلط ذہن رکھن والا بندہ میرے نبی دے ماپیاں دا ذکر کرے نبی پاک دے والدین تے نبی پاک دی نسبت نال ذکر وہی کرے گا جڑا اندروں باہروں پاک ہوے گا حضرت سید آمنہ پاک اگلی گل کل قیامت کا دن ہوئے گا بروز معاشر ہوئے گا جنتی جنت اندر جہنمی جہنم اندر سارے جانوروں رب فرمائے گا مٹی ہو جو سارے جانور مٹی پھر ہو جائیں گے سوائے 10 جانورات 10 جانورات تو علاوہ باقی سارے جانور مٹی ہو جائیں گے روح زمین تے جنہیں بھی نہیں پہلا جانور حضرت ابراہیم علیہ السلام دا بچڑا حضرت اسماعیل علیہ السلام دا دمبا تیسرا جانور تے موسیٰ علیہ السلام تے دور دے اندر جڑی گائے وہ کدی واقعی انشاءاللہ تے موسیٰ دا وقت ملیا عرض کراں گا وہ گائے جڑی ذبح کیتی گئی چوتھا حضرت عزیر علیہ السلام دا گدھا پنجواں حضرت صالح علیہ السلام نے جدوں معجزہ اظہار کیتا تے پہاڑ وچوں اونٹنی نکلی اے بھی جنت اندر جائے گی حضرت سلیمان علیہ السلام نے جس چونٹی دے نال گلاں کیتیاں وہ بھی جنت اندر جائے گی نہ بولو تانوں کیڑا سمجھ آ رہی ہے بلقیس دا جڑا پیغام لے کے جاندا سی سلیمان علیہ السلام دے دور دے اندر او ہد پرندہ او بھی جنت اندر جائے گا اصحاب کہف کا کتا بھی جنت میں جائے گا اصحاب کہف کا کتا بھی جنت میں جائے گا لوگ جسے پلید سمجھتے ہیں قریب سے بھی گزرنے نہیں دیتے اس کے قریب نہیں جاتے اللہ کے ولی سے نسبت ہو جائے تو کتا بھی جنت میں جائے گا اگلی چیز نویں چیز حضرت نبی پاک جس اونٹنی تے بیٹھ کے آپ سفر کرتے ہیں مدینہ شریف کے او اونٹنی بھی جنت اندر جائے گی 10ویں چیز اللہ دے نبی حضرت یونس علیہ السلام جس مچھلی دے پیٹ اندر رہے او بھی جنت اندر عقیدہ مضبوط کرے آجے میرا یہ پیغام لوگا تک پہنچا دے آجے پاویں گھر جا کے اپنے بیوی بچوں نے پیغام دے آجے دور بڑا فتنہ دا دور ہے لیکن میں عقیدہ مضبوط رکھنا چاہنا اپنے دوستوں تک پیغام پہنچایا جے کل عقل دی جب مان لی عقل اللہ دے نبی حضرت یونس علیہ السلام البدایہ و نہایت دے اندر پڑھ کے آیا اللہ دے نبی حضرت یونس علیہ السلام مچھلی دے پیٹ دے اندر گئے مچھلی نے تک کھان دا ارادہ کی طرح فرمایا مچھلی خبردار میرا نبی ہے اللہ دے نبی حضرت یونس 3 دن یا 10 دن یا 40 دن مچھلی تے پیٹ اندر رہے پھر رب تعالیٰ نے فرمایا اے مچھلی جن دے پیٹ اندر میرا نبی 40 دن رہا ہے اے جنت اندر جاوے گی اللہ دے نبی یونس علیہ السلام اس جملے دے نانا بولے تو بڑا دکھ ہوگا اللہ دے نبی یونس علیہ السلام جس مچھلی تے پیٹ اندر جس مچھلی تے شکم اندر 40 دن رہن رب فرماتا مچھلی جنت اندر جاوے گی کہ اس ماں آمرہ دا کنا مقام آنا ہوئے گا کہ جس تے پیٹ اندر میرا نبی 9 مہینے رہا ہوئے یونس علیہ السلام جس مچھلی کے پیٹ کے اندر رہے 40 دن گزارے اللہ اس مچھلی کو یہ مقام عطا کر دیتا ہے یہ تم لوگ بات مانتے ہو تو وہ مچھلی جنت کے اندر جائے گی میں کہا کمینے ذرا ہوش کرنا جس نبی کا کلمہ پڑھے اس نبی کے والدین کے بارے بکواس کرنا ہے مچھلی کی عظمت نو مننا ہے نبی کے ماپیاں کی عظمت نو نہیں مننا مچھلی جنت میں جائے گی مولانا ممبر پر بیٹھ کر بیان بھی کریں گے میں نے کہا جس کے پیٹ کے اندر شکم کے اندر میرے نبی 9 مہینے آرام کریں سیدہ آمنہ پاک نہ جائیں گی آج کوئی بندہ آج کوئی ماں بول کے فخر کر دی میرا پتر خطیب ہے میرا پتر امام ہے مسجد امامت کراندہ ہے میرا پتر چودھری ہے ماما فخر کر دیا نے میرا پتر فلان تے میرا پتر فلان کوئی آکے میں ولی دی ماں کوئی آکے میں داتا علی حجویری دی ماں کوئی آکے میں غوث جلی دی ماں کوئی بول کے آکے میں میرے شاہ دی ماں کوئی بول کے آکے کہ میں تابعی حضرت ویسے کرنی دی ماں کوئی بول کے آکے میں صحابی دی ماں میں حضرت عمر فاروق دی ماں میں جناب صدیق اکبر دی ماں کوئی بول کے آکے میں نبی دی ماں میں موسیٰ نبی دی ماں میں عیسیٰ نبی دی ماں دیگر انبیاء سیدہ آمنہ پاک دا کتنا مقام اللہ ہوگا بول کے آکھن گیاں وہ ساریاں چپ کر دے وہ میں نبیاں دے سردار محمد عربی دی ماں میرے نبی پاک نے فرمایا حضرت مولا علی روایت کر دینے فرمایا جڑا بندہ قرآن پڑھے قرآن دی حلال کردہ چیزاں نو حلال سمجھے قرآن دیاں حلال کردہ چیزاں نو حلال سمجھے تے قرآن نے جڑی چیزوں نو حرام کیتا ہے انو حرام سمجھے قرآن تے صحیح طریقے نہ عمل کرے کل قیامت دے دن او بھی بندہ جنت اندر جاوے گا
تے او بندہ 10 بندیاں دی شفاعت بھی کرے گا، او 10 بندیاں نو نال جنت اندر لے کے جاوے گا، او 10 بندیاں نو نال جنت اندر لے کے جاوے گا۔ او 10 بندے عام نہیں ہون گے، ایسے 10 بندے جنہاں تے جہنم واجب ہو چکی ہوے گی۔ او جڑا بندہ قرآن پڑھ کے قرآن تے عمل کر کے 10 بندیاں دی شفاعت کر کے جنت اندر لے کے ٹر جائے گا، تے جڑا صاحب قرآن ہوے کہ میرا نبی اپنے ماپیاں نو جنت اندر نہیں لے کے جائے گا۔ ایک حافظ قرآن تے عامل قرآن دی شفاعت مننا ہے تے نبیاں دے سردار دی شفاعت نہ مندا، او شفاعت کرے گا کہ بھائی 10 بندے اپنے خاندان تے 10 بندے جنت اندر لے کے جائے گا، تے میرا نبی جدو سارے دروازے بند ہونے نے تے ساری امت نے میرے نبی دے دروازے تے آ جانا، جنہیں پوری دنیا دے لوگاں دی شفاعت کرنی، کیا اپنے ماپیاں دی شفاعت نہیں کرے گا سونا نبی؟ یہ نبی پاک دے والدین دا مقام۔ میرے نبی پاک نے فرمایا بول علی روایت نے تیرے تے میرے لجپان نبی نے فرمایا جبریل میری بارگاہ دے اندر نبی پاک نے فرمایا جبریل آ کے عرض کی تے سونے یکریک السلام، رب تعالیٰ تانوں سلام بھی بھیجدا تے پیغام بھی دیندا ہے۔ جبریل کی پیغام لے کے آؤ؟ فرمایا سونے رب فرماندا ہے جڑے وطن دے وچوں تسی دنیا تے تشریف لے کے آئے، جنہاں نے تہاڈی کفالت کیتی، جڑی گود دے اندر تسی کھیلے ہو، جنہاں تہاڈی پرورش کیتی، رب نے سارے تے جہنم نو حرام کر چھڑیا ہے۔ رب تعالیٰ نے سارے تے جہنم نو حرام کر چھڑے، نبی پاک دے ماپیاں دا مقام ہے۔ تو سامنے دعا کر سارے دی والدین دی شان برال برائے، لیکن نبی پاک دے والدین نبی پاک دی اماں جان سیدہ آمنہ پاک سلام اللہ علیہا عزیزان گرامی ساری دی ماواں دی بڑیاں شان اعلیٰ نے۔ ذرا توجہ تو کرو، تیرے تے میرے لجپان نبی نے فرمایا ہے جس بندے نو جنت چاہیے اپنے ماں دے قدم دے تھلے چلا جائے، اپنی ماں دے قدم دے بوسے لوے، رب تعالیٰ نے جنت تہاڈیاں ماواں دے قدماں دے تھلے رکھ چھڑیے۔ تے نبی پاک دی اماں جان سیدہ آمنہ پاک نے اے سارے دی اماں نو سلام پیش کر دے۔ کوئی بول کردا فلاں دی ماں کتنی لایا ہوے گی، لیکن نبی پاک دی اماں جان دی شان دا انکار کر دیا۔ نا نا آ جا، اج بھی ویلے حق والے آ جا، سارے سلام پیش کرنے اسی تے اے آنے ان المشرکون نجس، اوے مشرک ناپاک ہوندا وے، مشرک ناپاک ہوندا ہے، تیرا نبی بھی پاک ہے، نبی پاک دے نیڑے جڑا رب انہوں بھی پاک کر چھڑے۔ مرتبے جن کو کیے رب نے عطا وہ آمنہ، مرتبے جن کو کیے رب نے عطا وہ آمنہ، جن کا بیٹا ہے امام الانبیاء وہ آمنہ، حضرت سیدہ آمنہ پاک سلام اللہ علیہ۔ پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم دا والدہ آپ نبی پاک نو لے کے اپنے شور تے نبی پاک دے بابا جان حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ علیہ السلام آپ دی قبر تے لے کے گئیاں، اور آپ نے اتھے جا کے شعر پڑھے سیدہ آمنہ پاک۔ آپ نے فرمایا بیٹا محمد صلی اللہ علیہ وسلم، فرمایا منو کوئی غم نہیں، کیونکہ آپ بیمار سن اور بیٹے نو لے کے نبی پاک نو نال لے کے گئیاں، اور جا کے فرمایا منو کوئی غم نہیں دنیا تو جاندا، کیونکہ میں تیرے جیسا پتر پیچھے چھڑ کے جا رہی۔ نبی پاک نے فرمایا نیک اولاد ہوئے تے اس نو بڑا ثواب پہنچدا، انہوں بڑا اجر ہوندے واسطے بہتر ہے، تے اس تو بعد کہ نیک اولاد کیڑی ہے؟ نبی پاک تو بعد کہ ہے کوئی نیک بندہ؟ نبی پاک تو بعد کہ ہے متقی؟ تیرے میرے تے تہجد نماز بھی فرض نہیں، نبی پاک تے تہجد نماز بھی فرض سی۔ جندا بیٹا نبیاں دا سردار ہوئے، جندا بیٹا امام الانبیاء ہوئے، انہاں دے والدین دا کتنا مقام اللہ ہوئے گا۔ اللہ تعالیٰ وقت ساتھ نہیں دیتا، اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے۔ انشاءاللہ اگلے جمعہ تو نبی پاک دے میلاد شریف دی گلاں، وآخر دعوانا الحمدللہ۔